اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے بابے نے اشارہ کیتا ہو پتہ دا ٹکڑا زمین تے آگے گھوڑے دی شکل اختیار کر گیا ہو تے بابا کہنے لگا نبی اللہ تے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں نے دانا تے بھول گیا ہو فرمان لگے بابا میں نبیت ولی کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو راتا جاگے بیٹھائی کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلاو لینا آئی ان ہاتھ چکے اپنا بیت نال دے دا بھی جڑا اچھا بولے رمضان شریف اچھا اپنے ابو نال عمرہ کر کے آؤے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جے میں نے نہیں پتا میلاد کمیٹی والے لنگر پکایا کہ نہیں توڑے جوگا مگر اے میں نے پتا تو اسی لنگر گرو کھا کے آئیو کھا لیا نا آتے پھر سیانے کہتے ہیں جدہ کھائیے خدا کھائیے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تھے او سنی ماندہ پتر بولے سبحان اللہ نے رجا فرما وَقَضَى رَبُّكَ اللَّهَ تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير میں چار قرآن پاک دیا آیتہ پڑھی ہے انہا چوہاں آیتہ میں اللہ نے اپنی عبادت دے بعد فرمایا ماں باپ تے احسان کر وبالوالدین احسان اللہ فرماتا عبادت میری کرتے ماں پہ احسان کر بھائی ماں باپ تے احسان کیویں کریے شاہ جی کیا پتر آکے شام نو اپنی ماں دے قدم دباوے ابو دے کندے دباوے تے پتر ماں تے باپ تے احسان کر رہے نہیں پھر اولاد ماں باپ تے احسان کیویں کرے اللہ بار بار قرآن وچ فرما رہے وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو یا اللہ کیویں کریے تو قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے ماں باپ نے تیرے تے احسان کیتے نا انہاں احسانہ دے بدلے چ ہن ماں پہ تے احسان کر پتہ چلے اولاد ماں باپ کی کتنی بھی خدمت کر لوے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں کیوں اولاد تے اجے ماں پہ دے احسان دے بدلے پہ دیندی ہے آؤ میں ذرا ای بھی گل عرض کر دے وہاں کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ دے سکتی ہے ایک نوجوان کعبے دا طواف کرے تے او دے کندھے تے کمائی وڈیری بیٹھی تے انہوں نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا کعبے دا طواف کر رہے اے حبر الامہ نے اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس قرآن مجید دے پہلے مفسر نبی پاک دے دور دے مفتی اعظم اس نوجوان نو خیال آیا صحابی رسول ہیں تے انہاں کولوں میں مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آ جڑی کندیاں تے مائی بیٹھی نا اے مائی میری ماں ہے مکہ تو 6 میل دور میرا گاؤں ہے اچانک میری ماں نے آج آکھیا کہ پتر میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں تے لجپال میں اپنی ماں نو کندیاں تے اٹھایا تے مکے دے انہاں گرم پتھراں تے 6 میل چل کے آیا کہ جڑے گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے تے پیراں چ چھالے پے گئے تے ماں نو 6 میل اٹھا کے لے کے آیا تے ماں نو کعبے دا طواف پیا کرانا تے اج میں اپنی ماں دا
حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر میرا فتوہ، فرمایا تینو جنم دے من لگیا جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سنا انہاں چو ایک چھٹکے دا بدلہ اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینو دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک بار ایک چسکی دا بدلہ اجے ادا نہیں ہویا تے پھر ماں پیاں تے احسان کون کرے؟ اجے تے ماں پیاں دے احسان دے بدلے ہی نہیں دیتے جا رہے تو ساری زندگی بھی اپنے ماں دے قدمہ چ بیٹھ کے گزارے تو ماں دا حق ادا نہیں کر سکتا۔ آجے تے ماں دے احسانہ دے بدلے شروع بھی نہیں ہوئے، کون ہے جڑا ماں پہ تے احسان کرے؟ آئیے گرامی قدر حضرات سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو لو بے پکا تے پیڈا وعدہ لیا کہ عبادت میری کرے آجے تے میری عبادت بعد وبالوالدین احسانا۔ آؤ ایک گل بنی اسرائیل دی سن لو جنہ ماں دا ادب کیتا، ایک گل تو میں نبی پاک دی امی دی سناواں، ایک گل تو میں امت محمدیہ چو انہ دی سناواں جنہ ماں دے ادب کیتے تے رب نے مرتبے کیسے دیتے۔ پھر تقریر سن کے گھر جاندے آئی سوچ دے جایا جے اگلے تے پچھلے نو مرتبے ماں دی خدمت تے دعا نال ملے نے تے منو مرتبے کی میں ماں دے بغیر مل سکتے نے؟ اچھا بولو سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام آپ ایک دن ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرما رہے تھے، رستے چھ تھکاوٹ ہوگی تے عرض کی تھی تیرا نبیاں کچھ سواری عطا فرما۔ اللہ نے فرمایا پہاڑی دی اوٹ چھ چلے جاؤ تے اتھے ایک درویش بیٹھا ہے میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم پہاڑی دی اوٹ چھ گئے، وکھے کہ بابا بیٹھا ہے تسبیح ہاتھے چھ اکھیاں باندھ تے مالک نہ لو لا کے بیٹھا ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم قریب جا کے فرما دے بابا جی السلام علیکم۔ بابے اکھ کھول کے موسیٰ دے چہرے وال ویکھیا تے کہندا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ۔ آپ فرما دے میں بیٹھ گیا تے بابا پھر اکھیاں بند یاد الہی پہ کر دے تے آپ فرما دے کہ مینوں خیال آیا اے بابے نو میرا نام کنے دسیا ہے تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا ہے مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے اکھیاں بنتے پھر تسبیح پہ پڑھ دے۔ کلیم ربانی فرما دے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ دیکھیا اتھے پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا پھر اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری تانوں تے سواری دی لوڑ ہے نا، کی ہویا جے پنڈ کوئی نہیں میں جتھوں مرضی لے آ کے دیواں؟ انہا کہہ کے بابے اکھیاں بانتے پھر تسبیح پہ پڑھ دیتے۔ اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے منو خیال آیا میں دل چ سوچنا تے اے میرے دل چ چھاتیاں پہ مار دے انہوں کون دس جاندہ ہے، انہوں کون دس جاندہ ہے؟ اب بے مرشد نے میری گل سمجھ نہیں ہونی پر مرشد والے سمجھ جانی ہے۔ ایک دے دیکھا جائے تُسی شاہ جی قبلہ کو لاؤ اللہ والے کو لاؤ تے اللہ والے انہوں کو پریشانی عرض کریے نا حضور فلاں پریشانی ہے تے اللہ والے ایک واری انج کر دیا کیوں کر دینے اے دس دینا کسی نو دسیا جنا تے تھوڑا جا حولا سبحان اللہ بولو بار آواز نہیں جانی چاہیے۔ خورم صاحب لنگر پہلے کھوایا ہوئے تے انج ہوندہ ہے لنگر بعد اچھ رکھیا کرو ہے آج جڑا دل ہے نا صوفیہ فرما دینے اے دل رب نے اوس جہان چ کھڑکی کھول لیے ادھر وکھنا ہوئے نا تو ادھر ہی وکھی رہے۔ اس واسطے اللہ والے اس طرح کر دینے میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی رب دے اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دے تے عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو نے دا رنگ کی میں پیش فرمایا۔ آپ ارشاد فرما دینے دل دریا سمندر روڈو گیا کون دل
हो जुग जुग जीवे मेरा मुर्शिद बाबा हो हर दम जीवे मेरा मुर्शिद बाबा हो फिर दम दम जीवे मेरा मुर्शिद बाबा हो जेड़ा दिल दी रमज पछाने जम जम जीवे मुर्शिद बाहू ते दिल दी रमज पछाने हो नौजवान 239 वाले जो बाबा याद इलाही तो फारिग होया ते हजरत मूसा कलीम वल देख के कहंदा नबी अल्लाह सवारी आ जाए फरमाया आ जाए हजरत मूसा अलैहि सलाम फरमाते ने बाबे ने एक बारी आसमान वाल ते एक बारी मेरे वाल वेख्या ते फिजा च एक बदल दा टुकड़ा पे उड़दा जावे उस बाबे ने बदल दे टुकड़े नु इस तरह करके उंगली दा इशारा कीता अल्लामा अब्दुल रहमान मुल्ला सफूरी रहमतुल्लाह अलैह लिख दे बाबे ने उस बदल नु उंगली दा इशारा कीता इशारा करके कहने लगा ज़मीन पे आ ज़मीन पे आ जाओ अल्लाह दे नबी मूसा कलीम फरमाते ने बाबे ने इशारा किया पत्थर दा टुकड़ा ज़मीन पे आके घोड़े दी शक्ल इख्तियार कर गया ते बाबा कहने लगा नबी अल्लाह तेरे सवारी आ गई है अल्लाह दे नबी मूसा फरमाते ने मैंने दाना ते भूल गया फरमान लगे बाबा मैं नबीयत वली किनिया को तस्बीहां पढ़ के अल्लाह नु राजी कर ले आई किनिया को राता जाग बैठा है किने को सजदे करके अल्लाह नु राजी कर ले आई बदला दे टुकड़े जमीन ते बुला लेना है बाबे दी चीखां निकल गई अर्ज कर दे नबी अल्लाह ना मेरे जगरातियां दा कमाल है ना मेरी तस्बीहां दा कमाल है ना मेरे सजदे दा कमाल है फरमाया बाबा शाना किथू लईयां अर्ज कर दे नबी अल्लाह जब मैं जवाने होया मेरी वडेरी दी मां बीमार हो गई मैं कुछ नहीं कीता 20 साल अपनी मां दी खिदमत करता रहा हूं अर्ज की सोने जड़ वेले मां दा आखिरी वेला आया मेरी अम्मा ने आखिरी वेले आख्या वे पुत्र आ जाओ जरा जाती वार मां दे सीने लग जाओ मैं रब नाल दो गल्लां करनियां ने अर्ज की सोने मैं आखिरी वेले मां दे सीने ते लेट गया मेरी मां ने अर्ज की अल्लाह अज मैं तुर चली अपने पुत्र से बड़ा राजी चली या अल्लाह 20 साल मेरा पुत्र मेरी खिदमत करता रहा अर्ज की अल्लाह मैं जो मंगती रही मेरा पुत्र मैनू ले आके देंदा रहा मैं जो कहती रही मेरी मनदा रहा अज मैं तुर चली मेरे बाद किसे मामा वाली दुआवां नहीं देनियां अर्ज कर दिया रब्बा मैं दुआ करनी जिवें 20 साल मेरिया मनदा रहा है मेरे बाद तू एदिया मनदा मनदा रहा तू एदिया मनदा रहा अर्ज की सोने मेरी मां ने दुआ की अजे मां दे सीने ते लेटिया ते मेरी मां दी रूह परवाज कर गई बुरे वाला ते रहने वाले दिल बिहाड़ी वाले मरना सारे पर दुआ करया करो किसी दी मां ना मरे किसी दी मां ना मरे ते जा पूछ के उसको जिदी मां मर गई चंद दिन पहले ना मेरे को लेके बड़े बड़े रहे बाबा जी बैठे मैंने पूछा बाबा जी जिंदगी किवें दी गुजरी कह लगे असी सब दुखा ची गुजर गई तो गुरबत ची गुजर गई पर पुत्र जवान होए ने तो कोई यूरोप चला गया कोई अमेरिका टुर गया ते रब ने कोठियां भी दे दित्तियां ते कारां भी दित्तियां ते रब दा बड़ा ही फजल हो गया मैं क्या बाबा जी दिल दी कोई हसरत होवे कह लगे नहीं असी सब कोई हसरत नहीं रब दा बड़ा करम है रब ने बड़ी खुशियां दे दित्तियां ने मैं देखा ते बाबे दी अख विच मोटे मोटे अथरू मैं पूछा बाबा जी रोंदे क्यों हो कह लगे असी सब होर ते कोई हसरत नहीं पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे हुन मां होवे कदे हुन मां होवे
کوٹھی چ جانا سارا کچھ نظر آتا پر ماں نظر نہیں آتی ماں نہیں نظر آتی انہوں پوچھ جی ٹر گئی ہے عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے ماما دے کلے سایہ فریاد لے جاندے آئے پر مویاں ماں والے رو رو آپ چھپے کر جاؤ دے اے مویاں ماں والے رو رو آپ چھپے کر جاؤ دے جدوئی دیاڑا آندا ہے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا آندا ہے او جنہاں دیاں ماواں ٹر جاندیاں نے او عید والے دن بھی جا کے قبرستان ماواں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے انہاں نوں پوچھ جنہاں دیاں ماواں ٹر جاندیاں نے اے مویاں ماواں والے رو رو آپے چھپے پہ چھپے کر جاؤ دیکھ دے میں ابو جاؤ نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دے اندر آگے سارا دن کعبے والے میں میرے آقا روندے رہے عرض کی دی انما عشقو بسی و حضنی للہ عرض کی دی کعبے والے میں کنو جاؤں کہ دکھڑے سناواں نو جوانو سارا دن میرے نبی روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمدہ فرما دے رونی کیوں کہنے لگی کعبے کلو گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جال نے مارے ہیں نالے نوکرانی کہنے لگی اج کدے محمد ماں زندہ ہوندی انج کلیاں نوکراں چ بیٹھ کے نہ روندا اج دا باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جال دے سر کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے باز چھڑاواں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندا رہے ہو اج کدے میری ماں زندہ ہوندی انج نکراں چ بیٹھ کے رون نہ دے دی اج کدے میرا ابو زندہ ہوندا انج لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویاں ماں والے رو رو آپے چھپے کر جاؤں دے مویاں ماں والے رو رو آپے چھپ کر جاؤں دے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماد نے مکہ طور تے آکے عرض کی تھی او ولی تے میں نبی تو انہوں نے مرتبہ دیتے نہیں بدلان دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرما موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے فرما کہتے ہو بابا ہاتھ چکے دعا کرے نا یا اللہ آسمان زمین تے اتار دے فرما دعا میں ہوتی بھی مان لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویخدا میں ماں دی دعا وال پیا ویخدا برے والا دے نوجوانوں پتہ لگ گیا ولی پاویں پچھلی امت دا ہوئے تے ولی پاویں اس امت دا ہوئے ماں دی دعا بغیر نہیں بن سکتا ادھے تے میں دلائل بعد چرز کرنا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک جدو 6 سال ہوئی نا ایک دن سرکار بارو گھر آئے
تے ماں نظری نہ آوے. ماں کتھے گئی؟ حضور 1 2 3 سارے کمرے چ دیکھیا ماں نظری نہ آوے. اللہ اللہ وہ بچپنے کی پھبل اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. نبوت والی معصومیت دا بچپن تے میرے نبی آسمان وال ویکھ کے تے رو کے عرض کی تے میرے ابو تے ٹر گئے تے میری امی کتے. اللہ نے دل انور چلہام کیتا. ماں کمرے چ پہ رو دی. حضور توڑ کے کمرے چ گئے تے ویکھیا ماں نکرے بہ کے پہ روے. گلے چ باواں پا کے نا تے ماں دے لبا تے لب رکھے تے عرض کیتی امی میں تے سارے زمانے دیاں ماما چپ کرانا ہے تسی کیوں روئے ہو؟ ماں نے گلے لا کے آکھیا میں نے کوئی دکھ نہیں بھی سونیا. آکھیا امی کیوں پہ رون دی ہو؟ سیدہ آمینہ رو کے فرما دیا سونیا تو 6 سال دا ہو گیا. جدو تینو بیڑے چٹور دا پھر دا بیکھنیا تے کہنیا میرا پتر جم دے یتیم. آج میرا دل کردہ میں نے نا عبداللہ دی یاد آئی تے دل کردہ تینو مدینہ عبداللہ دی قبر تے لے کے جاؤں تے باپ دی قبر تے کھڑا کر کے آکھا عبداللہ تو میں نے کلیاں چھڑ کے آ گیا. پر اویخ رب نے میں نے گلشن چکڑا سونا پھول میں نے محمد عطا کیتا ہی. نبی کریم ماں دی گودی چترے چ جا کے دادے دی گودے چ بیٹھ گئے. آکھیا دادا جی میں کدے کچھ منگے آتے نہیں. دادا جی نے متھا چوب کے سینے لا کے آکھیا سونے تو کدے مانگ کے ویکھتے سہی میں ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے. آکھیا دادا جی میری امی رون دے تے اجازت ہوئے تے اج میں امی نال نانکیوں ہوا. دادا جی نے اسے ویلے مکے دے اندر قافلے دا انتظام کیتا. ام ایمن برکت نامی حبشن عورت میرے نبی دی خدمت لی نام نال بھیجی. کملی والے اپنی امی دے نال 1.5 مہینہ اپنے نان کے مدینے بچپن چ رہ کے گئے. 1.5 مہینہ حضور نے اپنے والد گرامی دی قبر تے حاضری بھی دیتی تے مدینے اپنے نان کے بھی رہے تے واپس جدو اپنی امی نال ٹرے نا مکے والے ماما والے ہو تو پوچھے میرے نبی کو ماں دی قدر کی ہے. سید عالم جدو ماں نو لے کے ٹرے نا مکے وال 6 سال دی جو عمر اچانک مکہ بھی دور تے مدینہ بھی دور تے ایک پہاڑی آئی جدا نام مقام ابوا ہے. اس مقام تے آکے اچانک سیدہ آمینہ نو شدید بخار ہو گیا. اتنا بخار کے غشی دے دورے آ رہے تھے. سیدہ آمینہ دا سر حضور دی گودی بچے اتھرو حضور دے ماں دے چہرے تے ڈگ دے. ام ایمن کھلو کے کھل پہ روے تے میرے آقا رو رو کے کہہ رہے اماں اکھاں کھول تیرا محمد پہ رو دہی. میری ملت دے نوجوانوں پردیساں وچ پہاڑی دی چوٹی تے میرے نبی دی ماں نو بخار ہے تے کملی والے ماں دے بھالا چنگلیاں پھر کے نالے رو رو کے اندرے اماں اکھاں کھول تیرا محمد رون دے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم پڑھتا نہیں کس درد نہ ماں نو یاد کر کے اس ویلے روئے کہ راوی لکھ دا اچانک سیدہ آمینہ دی اکھیاں کھلیاں ادھر موت دے فرشتے بھی آ گئے. سیدہ آمینہ دا آخری ویلا پہاڑا میں چاہ گیا پردیساں میں چاہ گیا. سیدہ آمینہ نے آخری ہچکی لئی فرما دیا میں سونے آیا جا تینو علیمہ بھی لوریاں دی دیان ہے تینو شیمہ بھی لوریاں دی دیان ہے لوریت میں میں امن بھی دینیان ہے آجا جاندی واری ماں کھلو لوری لینا نوجوان سیدہ آمینہ نے کملی والا یا آخری ویلے اپنے سینے دے نول لایا کدے متھا چم دیان ہے کدے لب دے رخسار کدے اکھیاں چم دیان ہے. جد آخری ہچکی آئی کملی والا چکے میں امن دی گودی جو رکھے آؤ فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ ایدہ باپ کوئی نہیں اج ماں بچپن سے ٹر چلی آؤ نیجی ندیاں ماں ٹر جاندیاں نے او تے نکرہ جو بیٹھ کے روندے نے جنہ دیاں ماں ٹر جاؤں دیوانہ نے لگ لگ روندے نے نیو میں امن دا خیال رکھنا انو ماما والا پیار دیوی انو کدے باپ دیا کمیاں پیون دیوی اے رویا نکرہ جی بیل کے میری قبر ضرور تڑ بجائے گی امی ایمن کملی والا سینے دن اللہ لے آؤ کہ آخری ویلے سیدہ آمینہ ہاتھ اٹھا لے کہن لگیاں ربا میں ٹر چلی ہوں ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جیڑا بن گیا نے ٹھٹ جانا ہے سارے فنا آئے ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ رہنا ہے میں ایمن کہن لگی آمینہ تو کی میں زندہ رہے گی فرما دیا میں محمد نو جنم دے کے چلی آؤں جدو تک دا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے بھی جندی رہا گی
کملی والے دی ماں نے آخری ویلے سونے نو گودی چ چکے آؤ تے سونے نو ویکھدیاں ماں دی روح پرواز کر گئی میاں شاہ فرماندے نے باپ مرے سر نگاہ ہو ویر مرن کڈ خالی امام باج محمد بخشا کون کرے رکھوالی امام باج محمد بخشا کون کرے رکھوالی انہیں دیوالی اپنے ماں دے چھوٹے چھوٹے پتھر چکے تے قبر بنائی ہمیں کہتی میں سونے نو جدو اونٹنی دے بٹھا کے مکے بل ٹوری تے ویکھ کے میرا کلیجہ کھم گیا کہ سونا اونٹنی تے بیٹھ کے مڑ ماں دی قبر بل ویکھے میری ملت میں نوجوانوں پھر ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر ہی گزاری کوئی ماں اپنے پتر نو پیار کر دی میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی امام بہکی فرماتے رہے کہ دن حضور نے شادی نماز پڑھائی تے نبی پاک صحابہ والچیر انور کیتا تے انج اتھروان دی کتار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے جی میرے نبی دے اتھرو پہ ڈگتے صحابہ رو کے عرض کی تھی یا رسول اللہ کیوں روندے ہو کنے دکھ دیتا ہے فرمایا کسے دکھ نہیں دیتا سونا کیوں روندے ہو فرمایا میں نے میری امی یاد آ رہی ماں یاد آ رہی فرمایا جو میں محمد دا جی کر دے میں ایتھے نماز عشاء پڑھ دا ہوں تے حجرے جو میری ماں آمینہ بیٹھی ہوئے تے میری ماں دی اچانک آواز آوے محمد پتر میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے کہ میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں میری ملت دے نوجوانوں اج تے ماما روندیاں تے باپ کر لاؤں دے ایتے ماں بلاوے نا پتر گل سنتے پتر ماں نال بول دے نہیں کہندا میں چپ کرتے انہوں نہیں پتا ماں بلاوے تے کہندے جڑی تیری ہوں ہے نا انہوں رب دے قرآن دی زبان چ اف کہندے اللہ فرماندا کدھر انہاں نو اف تے ہوں نہ کری کدھر ماں دا کلیجہ نہ پھٹ جاؤ تینوں نہیں پتا تیری ماں نے تینوں کڈے دکھاں نال پالی میری ملت دے نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ دیکھو بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات سے فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہارات تے میرا نام لکھ دیں میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ القدسی لوگ اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈا نہیں پہنتے پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے میں گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی جلسہ سنن آئے ہو نا رات دیکھو 3-4 بجے گھر پہنچو گے تے ماما والے ہو گھر جا کے بیکھے جے ماما جاگ دی ہونگی ماما جاگ دی ہونگی میں ممبر رسول تے بیٹھا میں نے تقریباً کم و بیش 23 سال گزر گئے خطابت کر دیا میں انہا 23 سالہ چاہ ہند سے دنیا گلی گلی پھر کے دیکھی میری زندگی سڑکاں تے گزر گئی ہن تک دی الحمدللہ میں روزانہ اپنے گھر کدے رات دے 2:30 بجے پہنچنا کدے 3 بجے پہنچنا کدے صبح 10 بجے پہنچنا سفر دی نوعیت ہوندی ہے سردیاں دی رات سی تے میں کسی پروگرام تو واپس آیا میرا کلاس فیلو سی سکول میرے نال پڑھدا سی او دا نام سی منظور شاہ جی میں اپنے گاؤں دی گلی چو گزریا تے رات 2:30 بجے سردیاں دی رات میں انہاں دی گھر دے قریب تو گزریا تو دی ماں بڑی وڈیری جی تے او باہر گلی چ دروازے چ بیٹھی رات دے 2:30 بجے میں کھڑا ہو گیا تھے میں پوچھا ماں جی اے رات نو گلی چ اس ویلے سردی چ بیٹھے ہو خیریت ہے تو مائی ساڈے پنڈ دی بڑی سادی جی مینوں کہن لگی حافظ جی او منظور نے اج فیکٹری اوور ٹائم لانا سی اجے آیا نہیں
اجے منظور نہیں آیا، منظور نہیں آیا تے ماں نو سردیاں دی رات بستر چ نیند نہیں آ رہی، او گلی چ بیٹھ کے دروازے چ پتر دی راہ پہ اڑیک دی رات دے 2:30 بجے، کیونکہ دا منظور نہیں آیا۔ جڑی ماں نو جھڑکا مار لیندے ہو نا تسی کدے رات نو لیٹ آ جاؤ تے تواڈے باج ماں نیند اجے بھی نہیں آندی۔ مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ فرماتے ہیں جب میں گھر جا کے نا دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگئے تسی نہیں سمجھے؟ باہر لوگ انہوں نے علامہ صاحب تے حضرت صاحب تے حضور کہندے نے ہاتھ چوم دے نے، پر وہ گھر چ جڑی پینڈو تے ان پڑھ تے سادی جی ماں ہے نا انہوں تے تلفظ نہ یوسف کہنا نہیں نہ ہوندا، انہوں تے یوسفہ کہنا بھی نہیں ہوندا، پر پیار نہ کہندی ہے بے جوس با بے آگے فرماندے سن خبریں کیڑے پیار نہ لدی رات ویلے جوس با کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب چودری صاحب ملک صاحب کہنے والے زمانے لکھاں بھی ہون گئے، پر جڑا تینو پپو تے مٹھو کیا کہ ماں بلاندی ہے کہ ماں ٹر گئی، پھر رات نو سرانیاں چا سر دے دے کے رویا کریں گا کوئی انج بلاوے جی میں امی بلاندی سی، جی میں امی بلاندی سی، پر ماں ورگا کوئی ہوئے تے ماں ورگا بلاوے، ماں تے کوئی ہوندی اٹر جاوے پھر انسان ترسدہ رہ جاندہ کوئی انج بلاوے جی میں ماں بلاندی ہے۔ میں تو پوچھ لو نا 90 سال دے بابے بھی میں روندے ہی بیخنا، 6 سال دے بچے بھی ماں دے تذکرے تے روندے ہی بیخنا، پوچھ جی دی ٹھر گئی کوئی عید والے دن بھی جا کے نا تے قبرہ تے بیٹھ کے روندے نے، نہ انہوں نے خوشیاں چنگیاں لگ دیاں تے نہ دکھ انہوں نے رولاندے، انہوں نے ماما رولاندیاں۔ میری ملت دے نوجوانوں ولی پامیں پچھڑیاں مطالعہ ہوئے تے پامیں اس امت دا ہوئے، میں صدات علماء دے موجودگی چرز کر رہا کہ میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے وہ ماں دی دعا نہ ملے، پاویں سید التابعین خیر التابعین حضرت امام العاشقین فناف الرسول حضرت خواجہ ویسے کرنی دا مقام ہوئے، پر پیچھے دعا ماں دی اے پاک پتن دا دولا ہے کوئی ماں پل توڑے پورے جنوبی پنجاب جتھے ہے نہ رلان لگ داوے اللہ محمد چار یار حاجی خواجہ کت فرید آگ فرید ہر ماں پلچ بابے فرید دینا انہیں ولی نے شاہ جی تے نعرے فرید دے کیوں لگ دینے بھائی نعرے پھر فرید دے کیوں ہر ماں پلچ لگ دینے کو وجہ تے ہے نا جا کے آج بھی بابے فرید دے مزار تے بیٹھ جاؤ تے مراقبہ کر کے پوچھو بابا جی یہ مقام کتھو لے تے آج بھی بابے فرید دی قبر چو آواز آوے کہ پلا ہوئے ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میں سبحان اللہ کرواما تے آیا تے میں رات 3 بجے بھی کروا لینی الحمدللہ، پر میں چاہنا جو تسی جڑی میں تقریر کرنا چاہ رہے نا ان اپنے دل تے نقش کر کے لے کے جاؤ بھلا ہوئے ماں دا او ماں جنہیں آکھے سی فریدہ پتر نماز پڑھی کر عرض کی تھی امی کی ملے گا آکھے شکر مل دی کیونکہ ماں نو پتہ سی شکر پسند دینا آکھے پتر شکر مل دی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے ماں نے آکھے پتر تو وضو کرتے میں مسلح بچھاما ایڈی سیانی ماں انہیں مسلح بچھائے تے نال شکر دی پڑی بنا کے نا مسلح دے نیچے رکھ دیتے نماز پڑھی تے سلام پھیر کر کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھی تے شکر مسلح دے نیچے ہوں دی شکر کھا دی لطف آیا اگلی اذان ہوئی تے آکھے امی نماز پڑھی گئے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مسلح بھی چھاما ماں نے پھر شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھی پھر شکر کھا دی لطف آیا اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام اور جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا جب نمازی بن گئے ماں بڑی راضی ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا تے نیت کرن لگے ماں نے بیخ لیا تے ماں کہندی وے فرید پتر وے وضو تے کر لے عرض کی تھی امی آج وضو بارو کر کے آیا میں وضو کر کے آیا ادھر فرید نے مسلح بچھا لیا تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا کہ ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ جو ماں بھی عزت رہ جائے عرض کی تھی اللہ آج شکر نہ ملی فریدہ دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ آج ماں بھی اللہ جا رکھنی آنی اس در
دنا ماں نے رو کے دعاواں کیتیاں ادھر فرید نے مصلی چکیا تے مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دے آواز دے کے آکھیا اماں آؤ کی اماں دوڑ کے آگے ویکھیا دریا شکر دا پہ چل دے سینے لاگے کہن لگیا فریدا اگے میں رکھ دی رہی ہاں اج او نہ رکھی میں رکھ دی ساج مالکہ آپ رکھی آج نہ رکھی ایک فرید کی غوث پاک دا مہینہ نا بڑی 11ویں شریف دا غوث پاک او بابا جی نے ہر پیر دا 100 سال بعد منایا جاندہ غوث دی 11ویں ہر جمعرات منائی جاندی تے پیران دے اس تے مرید شاہ جی منا دے نا پر غوث دی 11ویں پیر منا دے نا کیونکہ پیران دا فیض مریدہ نو مل دا پر غوث دا فیض پیران نو مل دا تے مریدہ نو مل دا او غوث پاک نے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 40 سال 15 سال غوث پاک فرماندے نے ہر رات ایک پیر تے کھلو کے میں پورا قرآن پڑھے 15 سال ایک پیر تے کھلو کے ہر رات پورا قرآن پڑھے پر جدو پوچھے نا غوث پاک کے مقام کتھو لے جے تے بابا جی نے نہ 40 سال دے جگراتیاں دا ذکر کیتا تے نہ 15 سال ایک پیر تے کھلو کے رو تو قرآن پڑھن دا ذکر کیتا پوچھا مقام کتھو لے فرمایا پلا ہوئے ماں دا امی نے فرمایا سی پتر عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے اللہ منو غوث پاک بنا دیتا ہے پتہ چلیا پیچھے پاویں غوث پاک ہی ہوواں تے پیچھے دعاواں ماں دیاں تے پاویں بابا فرید ہوئے تے پیچھے دعاواں ماں دیاں مینوں تے یاد آ گئی بخارا شہر دی ماں وہ نوجوان بچے دی شادی ہوئی نا تے انہیں ہر ماں دی طرح عرض کیتی ربا مینوں پتر عطا فرما مینوں پتر دے ایسی کمری والے دی دیوانی انہیں عرض کیتی کہ پتر دیویں گا تے اودا نام ہی محمد ہی رکھا گے تیرے محمد دے دین دا عالم بناما گی اللہ بڑا سونا جا لال عطا کیتا ماں بڑے چاون ال پہ پال دی پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کیتا ہے ٹھکراں کھا کھا کے بار بار ڈگ دے ماں نے غور کیتا تے پتہ چلیا کہ پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں پتر پیداشی نبی نہ پیدا ہویا ماں دا دل ٹوٹ گیا مسلح بھی جاگے کہن لگی رو کے میں ایمیں دا نہیں سی مگیا میں دے مگیا سی پتر دے میں جاؤ نبی دے دین دیالی بناوا کی لوگاں دا سارا بنے گا عرض کر دی اللہ اے دیا کج نور کوئی نہیں لوگاں دے آسریاں دا محتاج بن جائے گا سجدے جماؤں نے رو کے عرض کی دیا اللہ انہوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھد نور دے دے اس دردناک ماں نے رو کے دعا کی تھی سجدے جی اکھ لگی گئی ایک سونے جے باپا جی خواب جے آئے فرمایا بیٹی سر چک لائے اللہ نے تیرے پتر دیاں کھد نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں اماں نے اٹھ گئے میں کیا پتر دیاں کھد نور آ گیا کہ اوئی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پتہ چلیا پاویں غوث پاک ہوئے بابا فرید ہوئے پاویں امام الاولیاء ہوئے تے پاویں امام المحدثین ہوئے پچھے دعاواں ماں دیا دعاواں پچھے ماں دیا سلطان العارفین امام الاولیاء تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت خواجہ باغیزید بستامی رحمت اللہ علیہ 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی توجہ ہے اے جڑے میرے دائیں بائیں سادات بیٹھے نا انہا صوفیاء دے گھران دا آج بھی معمول ہے بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے تو دی رسم بسم اللہ کروان دینے کسے ولی کل کسے عالم کل لے کے جان دینے تھے کرنے بسم اللہ پڑھاؤ جی بچہ قرآن پڑھے شروع کرے ماں نے رسم بسم اللہ کروان واسطے نا مسجد قاری صاحب کو لے گئی ہاں تے آپ فرما دیا نے میرے با یزید نو بسم اللہ پڑھاؤ تے قرآن شروع کراؤ ماما دی عادت ہوندی ہے بچہ پڑھ کے آوے نا تے ماما پوچھ دیا میرا پتر آج کی پڑھ کے آئے
ट्यूशन पढ़ के आवे, स्कूल तो आवे, मदरसे तो आवे, मस्जिद चो आवे, मामा पूछ दिया मेरा पुत्र की पढ़ के आ। माँ ने रोज पूछना ते बायजीद ने सबक सुनाना। एक दिन बायजीद पढ़ के आए ते माँ ने वेख्या बड़ा पुत्र बड़ा परेशान। अम्मा जी ने गोदी च बिठा लिया ते अम्मी पूछ दिया जो क्यों परेशान है, सबक नहीं आया? अर्ज की अम्मी सबक सुनाया, मगर अज ना कारी साहब ने कुरान की एक आयत पढ़ाई है, वो पढ़ के बड़ा परेशान है। अम्मी मुस्कुरा के फरमाया पुत्र तू छोटा जी है, तेनों केड़ी आयत ने परेशान कर देता है? अर्ज की अम्मी जी अल्लाह कुरान च फरमांदा अनिशकुरली वाली वालिदैक। अल्लाह कुरान च फरमाता मेरा भी शुक्र अदा करते, मापियों का भी कर। माँ कह लगी ते तू क्यों परेशान है? अर्ज की अम्मी जी मेरे को दो काम नहीं होने, मैं छोटा बच्चा, या अपना करा लो तो या रब दा करा लो। पता चले वो सिर्फ कुरान पढ़ते नहीं सन, नाल नाल अमल भी करते सन ना। ताइयां ते आख्या अम्मी जी मेरे को दो काम नहीं होने, या अपना करा लो या रब दा, मैं तो छोटा बच्चा, मेरे को दो काम नहीं होने। वो माँ किड्डी को सियानी होवेगी जिहड़ी बायजीद बुस्तामी दी माँ होवेगी। माँ सीने लाया मत्था चुमिया ते अम्मी फरमांदी तू ना परेशान हो, तेनों मैं अपना हक ही माफ किया, तू जा मेरा पुत्र रब राजी कर। मैं नहीं पुत्र तेन पुछदी, मैं तेन अपना हक ही माफ किया। मां के ज़हन च ख्याल है कि मैं वेखा भला मामा के बगैर रब मन किवें जांदा है। मां इजाजत दी ते ख्वाजा बायजीद बुस्तामी फरमाते ने मैं जंगलों च जाके इबादत शुरू की, 30 साल इबादत की, बड़े बड़े औलिया की खिदमत की। सर्दियों की शाम का वेला ते फरमाते ने मैनूं ख्याल आया, मैं वेखा भला मैं वलायत के किहड़े मरतबे ते पहुंच गया। मैं 30 साल जंगलों च इबादत की है। फरमाते ने इस तरह करके दिल च झाती मारी ते दिल खाली। जेड़े रब नूं लभण टुरे लभो ही नहीं। ख्याल आया 30 साल च रब नहीं मिलिया ते चल किधरे मां ना जाती रवे, हुण मां दे हक अदा करिए। दौड़े घर वाले सर्दियों की शाम का वेला आप फरमाते ने जो शाम वेले मैं घर पहुंचा तो दरवाजा खड़कावन लगा तो उधरों मां दे रोण की आवाज आई। ख्वाजा बायजीद ने दरवाजा नहीं खड़काया, दरवाजे दे विच वेखिया मां सजदे च वे रोंदी है। अम्मा सजदे च कह रही अल्लाह 30 साल गुजरे मेरा बायजीद विछड़ गया। अम्मा ने अर्ज की अल्लाह मेरे परदेसी दियां खैरां करनियां नहीं, ओदी मां करीब कोई नहीं। मैं करीब होंदी अपने पुत्र दा पानी पिलांदी, खाना खिलावा देंदी, या अल्लाह मैं ओदा ख्याल रख लैंदी। अम्मा ने अर्ज की अल्लाह ओदी मां कोल कोई नहीं। रब्बा मेरे बायजीद दा ख्याल रखने नूं तत्ती वाह ना लगे, मेरे बायजीद नूं ठेडा ना लगे, ओदे पैरां च कंडा ना चुभ जाए। अम्मा कर या लाउंदे दियां भी खैरां करी, जांदे दियां भी खैरां करी। ओए मां सजदे जरूरी बायजीद दियां चीखां निकल गईयां। ख्याल आया अम्मा मैं 30 साल मिलन नहीं आया, अज भी सजदे जदों आवां पई करनी है। आपने रो के दरवाजा खड़काया, अम्मा दी आवाज आई कौन है? फरमाते ने अम्मा दरवाजा खोल, किदे लई सजदे जदों आवां करनी है, तेरा ओही परदेसी आया। परदेसी आया, मां दौड़ के दरवाजा खोलिया। अद्धी रात तक मां 30 साल दे विछड़े गल्लां करदे रहे। रातों रात ढली ते मां कहंदी मैं तहज्जुद पढ़न वास्ते उठना है ते तहज्जुद पढ़नी होवे थोड़ा सोना लाजमी है ते मैं थोड़ा जा सो लवां पुत्र। मां लेट गई ते मां दी अख लग गई। बायजीद फरमाते ने मैं मां दा चेहरा वेख के ते बिस्तर मां दे कदमां वल बिछावां पिया अपने वास्ते ते अचानक सुते मां दी आवाज आई, वे बायजीद पुत्र पानी ते पिला। रो के अद की शुक्र है तेरा 30 साल तेरियां मनदा रहा, जब मां दी मनन दी बारी आई। दौड़ के घड़े वाल वेख्या ते घड़े च पानी कोई नहीं। प्याला उठाया ते पानी ढूंढन टुर पे दूर सर्दियों की रात किधर कुएं तो जाके पानी लेके आए। आउंदियां नूं मां सो गई ते मां दे सराने ना प्याला पकड़ के खड़े रहे। ओ इन्नी सर्दी दी रात सी के पानी प्याले च डुल डुल के बायजीद दे हत्थां दे उत्ते जम के बर्फ बन गया। मां दी फजर वेले अख खुली ते मां उठी ते वेख्या बायजीद प्याला पकड़ के खड़े। प्याला उतारन लगे ते ओ बर्फ दे नाल जिस्म दा मांस भी उतर गया। अम्मा वे के कहन लगी वे बायजीद सुता नहीं। अर्ज की दी अम्मा सुता नहीं, किधरे मां दबे दब ना हो जाओ।
اما پھڑ کے سینے نہ لا لے آؤ تے ماں کہن لگی ربا سال تیری من دریا تینو راضی کر دریا جب ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے نو ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہہ لگے ماں معافی دے دے جڑی بلائے تے جنگلاں وچ ڈھونڈدا رہیا ہوں مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی پچھو با یزید دیکھو لکی میں ماں چولی پر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی